وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما اللهم رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق اللہ العظیم. حمدہ ثناواں بڑائیاں تعریفات تمہیدات اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے جو کہ رب العالمین علی کل شیء قدیر فعال لما یرید. ہمیشہ تو ہے، ہمیشہ رہے گا. ہر ایک چیز فنا ہو جان والی ہے، بس صرف اسے دی ذات میں بقا حاصل ہے. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. درود و سلام امام الہدا امام المتقین والابرار جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات مقدسہ و مطہرہ واسطے. حضرات محترم، آج کل دے دور اندر نا
ہر والدین دے زبان تے ایک سوال ہوندا ہے کہ ساڈی اولاد ساڈی فرما بردار نہیں، ساڈی اولاد ساڈے کہنے کار اندر نہیں، ساڈا کہنا نہیں مانتی۔ جس طرح دا اسی چاہنے ہیں کہ ساڈی اولاد اس طرح دی بنے، اس طرح دی ساڈی اولاد باندھی نہیں۔ پیارے بھائیو، ان دا سب تو بڑا، ان دی سب تو جڑی بڑی وجہ ہے نا، وہ یہ کہ اسی اپنی اولاد دی تربیت صحیح نہیں کی تھی۔ جس طرح دی انہاں دی تربیت کرنی چاہیے سی، اسی اس طرح انہاں دی تربیت نہیں کی تھی۔ تربیت کس طرح دی کرنی چاہیے سی؟ قرآن والی، حدیث والی، نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دے مطابق اپنی اولاد دی زندگی نو بنانا چاہیے سی، اسی نہیں بنایا۔ تے جدو اسی نہیں بنایا، جدو اسی انہوں نے حیا دا درس نہیں دیتا، نماز والا اسی نہیں لگایا، پھر نتیجہ اسی ویکھ لیا کہ بچے نافرمان ہو گئے، بچے نمازاں تو بھی گئے، والدین دی خدمت تو بھی دور، بچے والدین دا کہنا بھی نہیں مانتے، اور بچے نہ انہاں دے دلاں اندر کوئی غیرت دا سبق ہے، نہ نماز پڑھتے ہیں۔ ان دی سب تو بڑی وجہ یہ آ کہ والدین نے بچیاں دی تربیت دینی نہیں کی تھی۔ اور جب یہ ساری ذمہ داری ہے، والدین دی ذمہ داری کہ بچیاں دی تربیت دینی کیتی جائے، اور ان دے متعلق کل قیامت والے دن ہر ایک فرد کو سوال کیتا جائے گا۔ کلیاں صرف اپنیاں نمازاں بارے نہیں، بلکہ جڑے ٹوڈے ماتحت لوگ نے انہاں دے متعلق ٹوڈے کول سوال کیتا جائے گا کہ کلے آپ ہی جنت جان دیاں کوششاں کرتے رہ جے، یا اپنی اولاد نو بھی کدی غیرت دا درس دیتا سی، اپنی اولاد نو، اپنی بیوی نو، اپنی بچیاں نو، کہ انہاں نو گھر والوں نو بھی کدی نماز دی دعوت دیتی؟ کلے آپ ہی تہجداں پڑھتے رہے ہو۔ اس واسطے میرے بھائیو، جب تک اسی اپنی اولاداں دی تربیت دینی نہیں نہ کران گے، قرآن والی، حدیث والی، جب تک اسی انہاں نو قرآن دے نزدیک نہیں لے کے آواں گے، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دے نزدیک نہیں لے کے آواں گے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کردار، آپ دا اخلاق انہاں نو نہیں سکھاواں گے، ساڈا بچہ، ساڈا فرما بردار تے بڑی دور دی گل ہے، وہ معاشرے اندر ایک اچھا انسان نہیں بن سکدا۔ اچھا انسان کدو بنے گا؟ جدو پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کردار، آپ دا حیا، آپ دا کردار، آپ دا اخلاق جدو بچے نو پتہ ہوئے گا، بچہ خود بخود ہی نیک بنے گا، ٹوڈی اکھاں دی ٹھنڈک بنے گا۔ اس واسطے اگر چاہتے تھے کہ ساڈی اولاد ساڈی فرما بردار بن جائے، جس طرح دے اسی چاہنے ہاں ساڈی اولاد اس طرح دی بن جائے، پھر انہاں دی تربیت دی نہیں کرو، قرآن وال جوڑو، قرآن وال انہاں دا لگاؤ، پاک پیغمبر دے صحابہ دا انہاں نو جذبے، انہاں دے واقعات، انہاں دے قصے پڑھ کے سناؤ، تاکہ انہاں دے دلاں دے اندر شوق جہاد پیدا ہوئے، وہ بے غیرتی نو چھڈن اور غیرت مند انسان بن، اچھے اخلاق بنن۔ اللہ تعالیٰ کو دعا ہے، اللہ تعالیٰ نے جنہاں اولاداں دیتیاں نے، اللہ تعالیٰ ساریاں دیاں اولاداں نو انہاں دے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے۔ ایسے عنوان دے ایسے موضوع تے آپ بھائیاں دے سامنے چند معروضات پیش کرنا چاہنا۔ آج دے جمعہ خطبہ جمعہ دا موضوع اولاد دی تربیت، اولاد دی تربیت۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر یہ بات ارشاد فرمائی ہے، پیار تے محبت نہ بڑی توجہ طلب بات ہے، توجہ میری طرف رہے۔ اللہ نے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے قرآن پاک اندر اس بات کا اعلان فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان دا دعویٰ کرن والے ہو، اے ایمان دے دعوے دارو، اپنے آپ مومن کہلان والے ہو، انفسکم واہلیکم، اے لوگو، اے ایمان دا دعویٰ کرن والے ہو، اپنے آپنو اپنے گھر والیاں بچا لو۔ اللہ جی کس چیزوں بچا لیے؟ فرمایا نارا، آگ تو لو بچا لو، جہنم دی آگ کو لو اپنے آپنو بچا لو۔ آگے اللہ پاک نے فرمایا وقودها الناس والحجارہ، او جہنم دی آگے او جندہ بالن انسان دے پتھر ہون گے، جویں اسی آج اپنی تندور
تندوریاں دے اندر جنہ بھی بالن پانے آ، مثال دے طور تے لکڑیاں پانے آ، جنیاں لکڑیاں تندوری دے اندر زیادہ جان گیاں اونی تندوری بڑکا مارے گی، اونی آگ تیز ہوئے گی، لیکن جہنم دی آگ لکڑانا تیز نہیں ہوئے گی۔ جنہیں انسان جہنم اندر جان گے، جنہیں پتھر جہنم اندر سٹے جان گے، اونی جہنم دی آگ شولے تے بڑکا مارے گی۔ فرمایا وقود الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ۔ فرمایا اس جہنم دے اتے اسی بڑے سخت مزاج فرشتیاں نوں مقرر کر دیتا ہے، لا یعصون اللہ، اللہ دے حکماں دی نافرمانی نہیں کر دے، لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون، اور جیڑی چیز دا حکم اونا دا رب انہوں نے دیندا ہے، رب دی نافرمانیاں بھی نہیں کر دے۔ اس آیت پاک اندر اللہ پاک نے مومنوں نے ایک یاد دہانی کرائیے، اونا دی ذمہ داری دے متعلق فرمایا ہے، اوے لوگو تونوں ذمہ دار بنایا ہے، اپنی اپنی ذمہ داری دا خیال کرو۔ اللہ پاک نے فرمایا جتے آپ نمازاں پڑھنیاں نے اور جتے آپ تہجد گزار بننا ہے، جتے آپ سخی بننا ہے، اپنی اولاد دے دل اندر بھی نماز دا شوق پیدا کرنا۔ فرمایا قو انفسکم، اپنے آپ نو بھی بچا لے اور اپنے گھر والوں نو بھی بچا لے، اور جہنم دی اگ کو اپنے آپ نو بھی بچا لے۔ حضرات محترم اگر چاہنے ہیں کہ اسی اپنے آپ نو اپنے گھر والوں نو کہ جہنم دی اگ کو بچا لے گے، پھر انہاں دی تربیت دین والی کرو، انہاں دا لگاؤ دین وال لے کے آؤ۔ میرے پیغمبر دے صحابی جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، روایت صحیح البخاری اندر میرے پیغمبر دے صحابی بیان فرماندے نے، فرمایا کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، فالامام راع وهو مسئول عن رعیتہ والرجل راع فی اہلہ وهو مسئول عن رعیتہ۔ آمینہ دلال نے فرمایا اللہ پاک نے ٹوٹے بچو ہر کسی نو ذمہ دار بنا دیتا ہے، قیامت والے دن ان دی ذمہ داری دے متعلق ان دے کل سوال کیتا جائے گا، پوچھیا جائے گا ذمہ داری نبھائی سے کہ نہیں نبھائی سی، ذمہ داری کس طرح دی؟ اللہ دے پیغمبر نے تفصیل کی تھی، فرمایا فالامام راع وهو مسئول عن رعیتہ، اللہ پاک نے حکمران نگران بنا دیتا ہے، قیامت والے دن ان دے ماتحت جننے بھی لوگ ہون گے، آج ساڈا حکمران ہے کیا اسی انہاں دے ماتحت ہاں، قیامت والے دن اللہ پاک نے انہاں کولوں سوال کرنا ہے، اللہ پاک نے رعایا دے بارے پوچھنا ہے۔ اگے اللہ دے پیغمبر نے فرمایا والرجل راع فی اہلہ، حکمران اللہ پاک نے پورے ملک دا حکمران بنایا ہے، اندے کولوں پورے ملک دے متعلق سوال کیتا جائے گا۔ والرجل راع، اللہ پاک نے مرد نو گھر دا حکمران بنا دیتا ہے، گھر دا نگران بنا دیتا ہے۔ اے مردو، اے میرے بھائیو، بڑی توجہ طلب ہے، اللہ پاک نے توڑے وچوں ہر بندے نو گھر دا نگران بنا دیتا ہے، قیامت والے دن توڑے کول توڑی ذمہ داری دے متعلق سوال کیتا جائے گا۔ کس طرح؟ کلیاں آپ ہی نمازاں پڑھتے رہ جے، اور آپ ہی صدقے زکاتاں دیندے رہ جے، آپ ہی زمین تے متھے رگڑتے رہ جے، کدی اولاد نو بھی حیا دا درس دتا سی کہ نہیں دتا سی، کدی اولاد نو بھی نماز دی دعوت دتی سی کہ نہیں دتی سی، قیامت والے دن پوچھا جائے گا مرد کولوں۔ اللہ دے پیغمبر نے فرمایا والمرأۃ راعیۃ فی، اللہ دے پیغمبر نے فرمایا بیوی کول بھی عورت کول بھی قیامت والے دن ان دی اولاد دے متعلق سوال کیتا جائے گا، کیا انہیں اپنی اولاد دی تربیت اچھی کیتی سی کہ نہیں کیتی سی، اپنے شوہر دے جان تو بعد اپنی عزت دی حفاظت کیتی سی کہ نہیں کیتی سی، اپنے شوہر دے مال دی عزت دی، اپنے شوہر دے مال دی حفاظت کیتی سی کہ نہیں کیتی سی، قیامت والے دن سوال کیتا جانا ہے۔ آمینہ دے لال نے فرمایا کلکم راع و کلکم مسئول عن رعیتہ، لوگو توڑے وچوں ہر بندے کو سوال کیتا جائے گا، لہذا اپنا خیال کر لو، اپنا محاسبہ کر لو۔ ایک اور میرے پیغمبر دی روایت ہے، میں بات دسنا چاہ رہا سا، اگر اسی اپنی اولاد نو نماز دی طرف نہیں لے کے آواں گے، اپنی اولاد نو قرآن دی طرف نہیں لے کر کے آواں گے، اپنی اولاد نو حدیث دی طرف نہیں لے کے آواں گے، انہاں دی تربیت اچھی نہیں کران گے، قیامت والے دن ساڈے کول سوال کیتا جائے گا، پوچھیا جائے گا اولاد دیتی سی کہ تیرے کول امانت سی، تو ان دی تربیت اچھی کیوں نہیں کی دی، قیامت والے دن سوال کیتا جائے گا۔ آمینہ دلال
روایت مسلم بخاری و مسلم اندر روایت میرے پیغمبر دے صحابی معقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے حضرت آپ فرماندے نے قیامت والے دن اس بندے کو سوال کیتا جائے گا جس بندے نو اللہ پاک نے نگران بنا دیتا قیامت والے او نگران بندہ اپنے ذمہ داری دا احساس نہیں کرتا اپنی نگرانی نو سنبھالدا نہیں ہے دھوکا کردا ہے دھوکے تو مراد کی ہے اللہ پاک نے مرد نو نگران بنایا ہے خود نمازاں پڑھدا ہے اپنی اولاد نو نمازاں دی دعوت نہیں دیندا خود صبر کردا ہے اپنی اولاد نو صبر دی دعوت نہیں دیندا اللہ دے پیغمبر اے بندہ اپنی اولاد نہ دھوکا کر رہا ہے الا حرم اللہ علیہ الجنہ جیڑا بندہ دھوکا کردا رہا ہوئے گا اپنی رعایا دے نال قیامت والے دن اون دے کول اللہ پاک نے اون دے تے جنت نو حرام فرما دیتا ہے الا حرم اللہ علیہ الجنہ ساڈی رعایا ساڈے بچے نے ساڈی بیوی ہے اگر ساڈی بیوی حیادار نہیں ساڈے بچے حیادار نہیں پھر حضرت جی تسی اپنی اولاد نہ دھوکا کر رہے جے اپنے گھر والے نہ دھوکا کر رہے جے جیڑا بندہ اس حالت اندر فوت ہو جائے گا قیامت والے دن الا حرم اللہ علیہ الجنہ اللہ پاک جنت دی خوشبو تا بڑی دور دی گل ہے اللہ پاک ایسے بندے تے جنت میں حرام فرما دیتا ہے اس واسطے اللہ پاک نے اولاد ایک نعمت دیتی ہے اور انہاں دی تربیت اچھی کریا کرو قرآن والی تربیت کریا کرو ایک اور حدیث سنیا جے روایت سے مسلم اندر میرے پیغمبر دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے آمینہ دے لال نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث جدو بندہ دنیا تو چھٹ جاندا ہے آدم دا بیٹا دنیا چھٹ کے قبراں نال بسیرا کر لیندا ہے قبر اندر چلا جاندا ہے نیکیاں والا سلسلہ ختم ہو جاندا ہے اعمال نامہ ختم ہو جاندا ہے نیکیاں بھی نہیں پہنچن گیاں تے بدیاں بھی نہیں پہنچن گیاں الا من ثلاث مگر تین ایسے عمل نے اگر کسی نے دنیا اندر رہ کے کیتے ہون گے اللہ پاک قبر تے پہن میں ثواب عطا فرماندے رہن گے تین عمل ایسے کیتے ہون گے اللہ پاک قبر تے پہن میں ثواب عطا فرماندے رہن گے تین عمل کیڑے نے سنے صدقات جاریات صدقہ جاریہ مثال دے طور تے اے مسجد یا کوئی بھی اللہ دا کار ہے تو اسی صفحہ بچھاندے ہو قالین بچھاندے ہو جب تک اندے تے لوگ آ کے اپنی اے سر نو جھکاندے رہن گے رب دے سامنے سجدے کردے رہن گے جنی دیر رب دی عبادت کردے رہن گے انہوں قبراں تے رب ثواب پہنچاندا رہے گا یہ تو نیکی دا صدقہ جاریہ ہے نا یہ بھی گل یاد رکھیا جے کلا نیکی دا صدقہ جاریہ نہیں بدیاں دا بھی صدقہ جاریہ ہے تسی فوت ہو گئے قبر اندر چلے گئے ہو لیکن پچھو سوائے اس دے کہ نیکیاں نے جیسیاں نے پچھو لانتا آ رہی نے پچھو بے مثال دے طور تے آج کل دے نوجوان گانے سن دیں سنگر ہے کوئی سنگر ہے گانے گانا ہے وہ فوت ہو جاندہ ہے گانے ہوندے موجود ہیں لوگ سن دیں وہ قبر اندر چلا گیا ہے قیامت او گناہ جنی دیر او نوجوان گانے سنے گا انہوں گناہ ملے گا وہ گانے گان والے نے بھی ملے گا حتیٰ کہ پانے قبر سے چلا گیا ہے اس واسطے کوئی اچھا صدقہ جاریہ چھٹ کے جاؤ کوئی اچھا کوئی دین دا کام کر کے جاؤ کسی طالب علم نال انہوں دینی کتاباں لے کر کے دیو ان دی کفالت کرو مسجداں دے نال پیار کرو پانی دے نلکے لگوا دیو جنی دیر لوگ مستفید ہوندے رہیں گے اللہ پاک توڑے نامہ اعمال اندر نیکیاں درج کردے رہیں گے اچھا صدقہ جاریہ فرمایا صدقات جاریہ اگے آمینہ دلال نے فرمایا او علم ينتفع به علم نافع چھڑ کے گیا ہے قرآن حدیث پڑھا کے گیا ہے جنی دیر وہ لوگ قرآن حدیث سے عمل کر دے رہن گے تیری قبر تے بھی اللہ پاک ٹھنڈیا فرما دے رہن گے تیری قبر تے بھی ثواب پہنچتا رہے گا تیرے نامہ اعمال اندر بھی جنیاں نیکیاں اونا قرآن پڑھن والے نو ہون گیاں اور جنیاں نیکیاں اس حدیث سے عمل کرن والے نو ملن گیاں اونیاں نیکیاں اللہ پاک تینوں قبر سے پہنچا دے گا میرے پیغمبر نے فرمایا او ولد صالحین یدعو لہو یا کوئی بندہ نیک اولاد چھڑ کے جاندہ ہے جدو چلا جائے گا نیک اولاد دعا کرے گی اللہ پاک دعا دی بدولت مال دیں دی قبر نو ٹھنڈیاں فرما دیں گے میرے بھائیوں نیک اولاد چھڑ کے جاؤ دنیا ضرور پڑھاؤ اس گل دا میں انکاری نہیں لیکن دین نو مقدم کرو ساڑی اولاد کنہ پڑھ جاندی ہے انہاں نو وضو دا طریقہ ہی نہیں آندا باپ فوت ہو جاندہ ہے منجی اگے پائیے حق تا اے بندا ہے نا کہ باپ دا جنازہ بیٹا خود پڑھائے
لیکن منجی اگے پائی ہوندی ہے، وہ مولوی لبدے پھر بھی مولوی آئے تو جنازہ پڑھائے۔ اور کی فائدہ تیری ایسی زندگی دا کہ تیرا بچے نو تیری زندگی دے اندر نماز ہی نہیں آندی، وضو دا طریقہ ہی نہیں آندا، غسل دا طریقہ ہی نہیں آندا، انہوں دین اسلام دا کچھ پتہ نہیں، کادی زندگی گزار کے گیا ہے۔ میرے بھائیو چھڈو غفلت دی زندگی، اپنی اولاد نو دین پڑھاؤ۔ اور یقینی بات ہے اگر اولاد دین پڑھی ہوئے گی، اولاد حدیث نو جانن والی ہوئے گی، توڑی قبر تے آ کے دعا کرن گے، اور پاویں دنیا جتنی مرضی پڑھا لو، دین تو دور رکھو گے، پھر اولاد قبراں تے بھی نہیں آئے گی۔ اے ٹوڈی بولے کہ اولاد قبراں تے آ کے دعا منگے، اولاد وہی آئے گی جنہوں رب دا پتہ ہوئے گا، پاک پیغمبر دی حدیث دی اہمیت ہوئے گی، قرآن آندا ہوئے گا، حدیث نو سمجھن والا ہوئے گا، قرآن دی تفسیر نو پڑھن والا ہوئے گا۔ ان دی کوئی نماز ایسی نہیں ہوئے گی جن دے وچ اپنی باپ دی خاطر دعا نہ کرے، ان دی کوئی نماز ایسی نہیں ہوئے گی۔ پڑھے گا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ سونیا مینوں بھی معاف کر دے تے میری ماں باپ نو بھی معاف فرما دے۔ ایک کون نماز سے اولاد دعا کرے گی ربنا اغفر لی، اللہ مینوں بھی معاف فرما دے، میری ماں باپ نو بھی معاف فرما دے۔ توڑا کی خیال ہے جنہوں اسی ساری زندگی کدی مسجد چ نہیں لے کے آئے، جنہوں دسیا نہیں بیٹا قرآن کی چیز ہے، بیٹا قرآن کی چیز ہے، حدیث کی چیز ہے، توڑا کی خیال ہے وہ ٹوٹلے دعاواں کرے گا، وہ دعاواں او کرے گا جنہوں تسی نماز دا درس دے کے گئے ہو، جنہوں حیا دا درس دے کے گئے ہو، جنہوں قرآن حدیث پڑھا کے گئے ہو، ٹوٹلے دعا کرے گا۔ اور ان دی کوئی نماز ایسی نہیں ہوئے گی کہ ٹوٹے لئے دعا نہ کرے، ہر نماز اندر دعا کرے گا۔ یقین جان وہ تیری قبر نو اللہ پاک ٹھنڈیا فرما دے گا۔ اس واسطے اولاداں والیو اپنی بھی فکر کرو اور اپنی اولاداں دی بھی فکر کرو۔ اے رب دے قرآن دیاں باتاں نے فرمایا قو انفسکم واہلیکم نارا، وہ لوگوں آپ بھی جہنم کو لو بچ جاؤ تے اپنی اولاد بھی جہنم کو لو بچا لو۔ آؤ ذرا پیار تے محبت دیاں باتاں، ایک تو میں ایک باپ دکھانا چاہنا وا، انہیں اپنے باپ نو نصیحتاں اپنے بیٹے نو نصیحتاں کیتیاں نے۔ اج کل دے دور دا باپ ہے، میں وہ باپ تم دکھانا وا۔ اج کل باپ اپنے بیٹے نو کیڑیاں نصیحتاں کردا ہے، او باپ اپنے بیٹے نو کیڑیاں نصیحتاں کر رہے سن۔ یقین جان اللہ پاک نو او باپ دی نصیحتاں انیاں پیاریاں لگیاں، اللہ نے قرآن دا حصہ بنا دیتا۔ جناب لقمان علیہ السلام نام تو تسی بخوبی واقف جے، جناب لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحتاں کر رہے نے، باپ بیٹھا ہے او نال بیٹا بیٹھا ہے، دیکھیا جے نصیحتاں کس طرح دے کر رہا ہے۔ ساسی تا نصیحتاں کرنے ہاں، او پتر کاروبار میں چلے گا، اور پتر کی کیتا ہی کل زندگی کی میں گزاریں گا، پتر کوئی مال متا کمایا ہے کہ نہیں کمایا، پتر ہے کام اندر اے فائدہ ہے، گاہک نال اس طرح گل کرنی ہے، اور گاہک پکا تیرا اس طرح بنے گا، اور کھیتی تیری اس طرح ہوگے گی، ایتھے مکئی لا، ایتھے گندم لا، ایتھے تیرا فائدہ ہوئے گا۔ نہیں دسیا تے رب دی توحید دا نہیں دسیا، نہیں دسیا تے عقیدے دا نہیں دسیا، نہیں دسیا تے شرک دے متعلق نہیں دسیا۔ ایک باپ ہے ایک بیٹا ہے، باپ اپنے بیٹے نو نصیحتاں کر رہا ہے، ویکھیا جے تسی بھی اولاداں والے جے، آپ اپنی اولاداں نو کیا نصیحتاں کرنے ہیں کہ نہیں کر دے، ویکھیا جے باپ کی کہہ رہا ہے۔ فرمایا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ، باپ اپنے بیٹے نو کہہ رہا ہے بیٹا لا تشرک باللہ، اللہ دے نال شرک نہیں کرنا۔ یقین نہ دسو اسی کدی اپنی اولاد نو کیا ہوئے تھے، کیا کدی نہیں، اے دسیا بھئی اے سپرے پاویں گا تے تیری اے گندم نہیں ہو جائے گی، تیری مکئی چنگی نکل جائے گی، نہیں دسیا تے رب دی توحید دا نہیں دسیا۔ حالانکہ دسنا اے چاہیے دس لا تشرک باللہ، بیٹے رب دے نال شرک نہیں کرنا، رب دے نال شرک اسی کدی اپنی اولاداں نوں اس نے تربیت کیتی، لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، بیٹا شرک بڑا ظلم عظیم ہے، اللہ پاک دے نال کسی اور دا سجدہ کرنا، کسی اور دی عبادت کرنا، کسی اور نو مشکل کشا بنا لینا، بیٹا یہ گل اللہ نو والا کوئی نہیں۔ ان الشرک لظلم عظیم، بیٹا سجدہ کیتا جائے گا تے رب دے سامنے کیتا جائے گا، بیٹا نماز پڑھی جائے گی تے پروردگار واسطے، بیٹا دعاواں منگیاں جان گیاں پروردگار کولوں، اپنی مراداں رکھیاں جان گیاں، اور رب دے سامنے بیٹا
بیٹا لا تشرک باللہ، بیٹا شرک نہیں کرنا۔ پیارے بھائیو میرا بھی پیغام ہے، اپنے عقیدے درست فرما لو۔ اوے رب نے دیتا رب دا کھا کے رب دا پا کے، او جدو رب دا حق ادا نہیں کرنا سیدیاں دیاں واریاں، جدو رب دا حق ادا کرنا واریاں، کیسی کوئی کدھر ٹر پے تے کوئی کدھر ٹر پے، بڑی بے وفائی ہے۔ اللہ پاک نے بنایا عبادت واسطے آ، اللہ پاک نے پیدا عبادت واسطے کیتا ہے۔ اے بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر، بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر، او جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر، بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر، او جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر۔ اے زمین آسمان کلے رب نے بنائے نے، زمین آسمان کلے رب نے بنائے نے، اے چاند تارے تے سورج بھی اونے چمکائے نے، اوے اوندیاں تو صفتانا غیراں وچ پایا کر، اوے اوندیاں تو صفتانا غیراں وچ پایا کر، او جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر، بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر۔ اے ہاتھ پیر اکھاں کن، ہاتھ پیر اکھاں کن رب نے عطائے نے، ہاتھ پیر اکھاں کن رب نے عطائے نے، اوندیاں تو نعمتاں دے کیڑے مل پائے نے، ہاتھ پیر اکھاں کن رب نے عطائے نے، اوے اوندیاں تو نعمتاں دے کیڑے مل پائے نے۔ پانچ ویلے رب دی، اوے پانچ ویلے رب دی نماز ادایا کر، پانچ ویلے رب دی نماز ادایا کر، او جن نے تینوں پیدا کیتا، او جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر، بندہ بن بندیا اوے نہ پرے پرے جایا کر، او جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر۔ جناب لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحتاں کر رہے نے، اوے بیٹا رب دے نال شرک نہیں کرنا، بیٹا رب تو علاوہ تیرا مشکل کشا اور کوئی نہیں ہو سکتا۔ کیا سی اپنی اولاداں نو اے تربیت کدی کیتی ہے؟ کیا سی اپنی اولاداں نو کدی اس طرح دی نصیحتاں کیتیاں نے کہ نہیں کیتیاں؟ غور کریا جے، ضرور کریا جے، کیونکہ کل قیامت والے دن تہاڈے کولوں تہاڈی اولاد دے متعلق سوال کیتا جائے گا۔ ہاں جی حاجی صاحب خود داڑیاں لمکا لیاں، خود تہجداں پڑھ لیاں، اولاد نو کدی نماز دی دعوت نہیں دیتی، اولاد نو کدی صبر دا درس نہیں دیتا، سب کچھ تہاڈے کول پوچھیا جائے گا۔ اس واسطے اپنی اولاد دی تربیت دینی کرو، انہاں نو پاک پیغمبر دی حدیث ول لے کے آؤ، انہاں نو رب دے قرآن دے نال جوڑو، یقین جانو کل قیامت والے دن تسی اپنی اولاداں تے فخر کرو گے۔ اور میں اگے دسدا جا رہا سا، جناب لقمان علیہ السلام اپنے بیٹے نو درس دے رہے ہیں کس چیز دا؟ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ، بیٹا شرک نہیں کرنا، پہلی وصیت۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ جناب لقمان علیہ السلام فرما رہے ہیں بیٹا اپنے ماں باپ دے نال اس نے سلوک کرنا ہے، انہاں دے نال ادب نال پیش آنا ہے، انہاں دا احترام کرنا ہے۔ ہاں تیری ماں نے تینوں بڑیاں تکلیفاں سہ سہ کے تینوں برداشت کی، تینوں تکلیفاں سہ سہ کے پیدا کیتا ہے، تے اپنی ماں دا بھی حیا کرنا ہے تے باپ دا بھی حیا کرنا ہے۔ اگے فرمایا اللہ پاک نے فرمایا اگر تیرے والدین تیرے شرک دا حکم دین تے انہاں دی گل نہیں مننی، باقی تیرے ماں باپ جو تینوں کہن تو انہاں دے اگے سر تسلیم خم کر لینا ہے۔ اگر تیرے ماں باپ تینوں نیکی تو ہٹان او تینوں شرک دی طرف لے کے جان، پھر انہاں دا حکم نہیں مننا، کیونکہ اللہ دے پیغمبر دی حدیث ہے اللہ دی نافرمانی اندر کسی دی اطاعت نہیں۔ انما الطاعت معروف، اللہ دے پیغمبر نے فرمایا نیکی اندر اطاعت ہے، اللہ دی نافرمانی اندر کسی دی اطاعت نہیں۔ حضرات محترم پیغام ذرا نوٹ کریا جے، جناب لقمان علیہ السلام نے کی فرمایا یا بنیا انھا ان تک مثقال حبۃ من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یأتی بها اللہ۔
اے بیٹے او رب بڑا طاقتاں والا ہی بڑا قدرتاں والا ہی ایک رائی دے دانے دے برابر کوئی چیز ہوے پاویں آسماناں دے اندر ہوئے پاویں پہاڑاں دی چٹاناں اندر ہوئے پاویں زمین دے کسے بھی حصے اندر ہوئے زمین دے گہرائیاں اندر ہون او رب بڑا طاقتاں والا ہی رب اونوں بھی جاندا ہی اس واسطے نیکیاں کری اللہ تیری نکی نکی نیکیاں نو بھی جاندا ہے اللہ پاک تیرے نکے نکے گناہاں نو بھی جاندا ہے اس واسطے رب دی طاقت کولو کوئی بچ نہیں سکدا ان اللہ لطیف خبیر اللہ بڑا باریک بین ہے اگے جناب لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحتاں کر رہے ہیں یا بنیا اقیم الصلاۃ وامر بالمعروف اے بیٹے نماز نو کدی نہیں چھڈنا نماز نو قائم کرنا ہے اسی کنیاں کو اپنی اولاداں نو نماز دی دعوت دینے ہاں ہر چیز کرنے ہاں انہاں دا خرچہ بھی اٹھانے ہاں نماز دی دعوت نہیں دیندے قرآن نہیں لے کے آندے او تواڈے کولو پیاریو سوال کیتا جائے گا ضرور کیتا جائے گا یا بنیا اقیم الصلاۃ اے میرے پیارے بیٹے تصغیر دا سیگا اے میرے پیارے بیٹے اقیم الصلاۃ نماز کو قائم کر وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنْكَرِ اوے لوگاں نو گناہاں تو روک تو لوگاں نو نیکیاں دا حکم دیا کر اسی کدو کرنے ہاں اسی کدو اپنے اولاداں نو اس طرح دیا تربیتاں کرنے ہاں پہلے دور اندر بابے کریا کردے سن اپنے اولاداں دیاں قرآن بھی پڑھایا کردے سن اپنے نال مسجداں تے لے کے آیا کردے سن اج کل او جویں اسی اولاد دی تربیت کرنا چھڈ دتی ساڈی اولاد بھی ساڈی نافرمان ہو گئی ساڈے کہنے کار جو بار ہو گئی پھر انجی ہوئے گا جدو رب دے دین تو دور جاواں گے ساڈی اولاد بھی ساڈی نافرمان ہو جائے گی جناب لقمان کہہ رہے ہیں بیٹا نماز نو قائم کرنا ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے مروا اولادکم اے لوگو اپنی اولاد نو نماز دا حکم دیو اگر بچہ 7 سال دا ہو جائے اس بچے نو نماز دا حکم دینا شروع کرو بیٹا نماز پڑھیا کر اللہ دے گھر آ کے بیٹا میرے نال جایا کر نماز پڑھیا کر 7 سال تو بعد بچہ 10 سال دا ہو جائے نماز اندر سستی کرے فاضریبو کوئی تسی اینو ڈانٹو اینو ضرباں لگاؤ اینو مارو کیونکہ رب دی نماز بڑی اہمیت دا حامل ہے رب دی نماز بڑی ضروری ہے نماز سے بغیر گزارا نہیں اللہ دے پیغمبر نے فرمایا 10 سال دا بیٹا ہو جائے بچہ ہو جائے اونوں نماز نہیں دسو اگر نماز اندر سستی کرے پھر اونوں ضرباں لگاؤ اسی کدوں کو ضرباں لگانے ہاں ضرباں ادو لگانے ہاں بچے دا کوئی لامہ آ جائے ضرور مارنے ہاں بچے نے کسی بدتمیزی کری ضرور مارنے ہاں نمازاں پڑھیاں نہیں پڑھیاں سانو کادی فکر ہے پڑھے نہ پڑھے سادہ کی لگتا ہے یہ تہاڈے کول پوچھیا جائے گا لاما آ جائے بچہ لڑائی کرے اسی ضرور مارنے ہاں تو اس طرح کیوں کیتا لیکن کسی نے یہ نہیں پوچھا بیٹا تو نمازاں پڑھیاں کہ نہیں پڑھیاں حضرات محترم کوئی ٹوڈے نہ کہ پیاری پیار تے محبت والی درخواست ہے ایک پیغام لے کے آیا ہاں لمحہ فکریہ تمہیں دینا چاہ رہا ہاں میں کہہ رہا بیٹیاں نو نماز دا حکم ضرور دیو کم از کم نمازی تے بنا کے جاؤ نا اور یار عالم نہ بھی بنا کے جاؤ اور قاری نہ بنا کے جاؤ ایک اچھا انسان تے بنا کے جاؤ نا کہ معاشرے اندر ایک اچھا انسان تے ہونا چاہیے نا ٹوڈا بیٹا حیا دا درس دیو نا صبر دا درس دیو نا کم از کم معاشرے اندر ایک اچھا انسان تا بن سکتا ہے اور یقین جانو اچھا انسان پتر ڈگریاں لین نال بچہ اچھا انسان نہیں بن جاندا کالج اندر لاکھ لاکھ کروڑ دے کے بچہ اچھا انسان نہیں بن جاندا اچھا انسان بندا ہے یا رب دا قرآن پڑھیا بندا ہے یا پاک پیغمبر دا فرمان پڑھیا بندا ہے اچھا انسان بھی کیویں بنے گا لازمی نہیں تسی اپنی اولاداں نو عالم ہی بنا کے جاؤ تے مولوی بناؤ ضرور بناؤ بڑے فائدے نے یقین جانو تہاڈی آخرت بھی اللہ چمکا دے گا تے تہاڈی دنیا بھی چمکا دے گا او تسی نہ بھی بناؤ نہیں بنانا چاہتے ٹھیک ہے نہ بناؤ لیکن ساڈا درس ہے کہ بناؤ ہر اولاد نو قرآن دا قاری ہونا چاہیے تہاڈا بیٹا قرآن دا حافظ ہونا چاہیے چلو بالفرض نہیں بھی بنا دے کم از کم یارو انہاں نو اچھا انسان تے بنا کے جاؤ نا کہ کل نو باپ دا نام تے روشن کرن نا انہاں نو قرآن جب تک انہاں نو قرآن دا نہیں پتہ لگنا جدوں انہاں نو حدیث دا ہی پتہ نہیں لگنا جدوں انہاں نو پتہ ہی نہیں کہ اسی جینا کدوں ہے پھر جو دل کرے گا کرن گے قیامت والے دن پھر اسی ثواب دین ساڈے کول پوچھا جائے گا ہاں جی اولاد دتی سی جی اللہ دی دتی سی انہاں دی تربیت حدیث کے مطابق کیتی سی کہ نہیں کیتی سی کی جواب دیواں گے اسی بھائیو اپنا جواب ضرور لبو اور
جواب اندہ کوئی نہیں، اللہ دے سامنے کوئی عذر قبول نہیں ہونا۔ اگر کیتی ہوئے گی اللہ جی اسی اپنی اولاد جتھے آپ نمازاں پڑھ دے رہے ہیں، جتھے آپ تہجد گزاریاں کیتیاں نے، اپنی اولاد نو بھی دعوت دیتی سی، اپنی بیوی نو بھی دعوت دیتی سی، اپنے اہل و عیال نو بھی دعوت دیتی سی، سارے نو نماز دی دعوت دیتی سی، پڑھن نہ پڑھن اگو انہاں دا فیل ہے، لیکن ٹوڈے کولو ٹوڈی ذمہ داری دے متعلق سوال کیتا جائے گا۔ آؤ اگے ایک باپ اپنے بیٹے نے کی کہہ رہے ہیں، فرمایا یا بنیا اقم الصلاۃ وامر بالمعروف وانہا عن المنکر واصبر علی ما اصابک۔ بیٹے جیڑی تیری دن کوئی بھی تکلیف پہنچے، جیڑی بھی تکلیف پہنچے اندے تے باویلا نہیں کرنا، رونا پٹنا نہیں، کلپنا نہیں، بیٹے اندے تے صبر کرنا ہے، صبر کرنا ہے۔ اسی کنہ کو اپنی اولاداں نو صبر دی تلقین کرنے ہیں، یقین جان اگر ایسی اپنی اولاداں نو نصیحتاں کرنا شروع کر دیے، ساڈے بچے اچھا انسان بن جائے، معاشرہ چور کو تو بندا ہے جدو رب دے قرآن تو دور ہو جائے گا، اور بچے ڈاکو کدو بندے نے، اور جدو قرآن تو دور ہو جائے گا، جدو آخرت دے عذاباں دا پتہ نہیں ہوئے گا، جدو رب دی جنتاں دا پتہ نہیں ہوئے گا، بچہ خود بخود چور بن جائے گا۔ بچے دے دل اندر پھر غیرت بھی نہیں ہوئے گی، حیا بھی نہیں ہوئے گا، صبر بھی کوئی نہیں ہوئے گا، وہ سب کچھ کرے گا جو اندر دل چاہے گا۔ یقین جانو قرآن پڑھاؤ گے توڑی قبر بھی اچھی بن جائے گی، توڑی جنت بھی رب ضرور پکی فرما دے گا۔ باپ اپنے بیٹے نے کی کہہ رہا ہے، فرمایا وَلَا تُصَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا۔ معاشرے تے رہن دا بیٹا، باپ اپنے بیٹے نے دس رہنا کس طرح ہے، وَلَا تُصَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا۔ بیٹا لوکاں دے نال پیار تے محبت نال پیش آنا ہے، سونے اخلاق نال انہاں نال پیش آنا ہے، انج وڈ کے نہیں پہنا، بدتمیزی نال انہاں نال گل نہیں کرنی۔ اچھا اخلاق دس دے تے قرآن دس دے، اچھا کردار دس دے تے رب دا قرآن دس دے۔ جدو قرآن ہی نہیں پڑھاواں گے تے اچھا کردار کیویں آئے گا، اچھا اخلاق کیویں بنے گا۔ وَلَا تُصَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، بیٹے اچھے طریقے نال گل کرنی ہے۔ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، تے زمین دے آکڑ کے بھی نہیں چلنا، کیونکہ رب نو آکڑ والے بندے پسند ہی کوئی نہیں۔ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، زمین تے آکڑ کے تے پھنے کھاں بان کے تے باواں کھلار کے نہیں چلنا، کیونکہ ان اللہ لا يحب كل مختال فخور، اللہ تعالیٰ نو فخر کرنے والے بندے بالکل پسند نہیں۔ اے باپ اپنے بیٹے دا وقصد فی مشک واغض زمین سعودک، بیٹا میانہ روی نہ چلنا ہے تے اپنی نظروں جھکا کے چلنا ہے۔ اسی کنہ کو دعوت دینے ہیں، کنہ کو اسی اپنی اولاداں نو حیا دا درس دینے ہیں۔ یقین جانو حیا دار با اخلاق با کردار اولاد ادو بنے گی جدو رب دے قرآن انہاں دی تربیت چنگی کیتی ہوئے گی، پھر انہاں دی اولاداں بھی قرآن دے مطابق چلن گیاں، انہاں دی اولاداں بھی یقین جانو سارا صدقہ جاریہ توڑے رب نامہ یا مال اندر لکھ دے گا۔ اس واسطے اپنی اولاداں دا خیال کرو۔ وقت زیادہ ہو گیا، پورا ہی ہو گیا تے ایتھے اکتفا کرنے ہیں، باقی باتاں بہت زیادہ سن۔ اللہ تعالیٰ منو جو میں بیان کیتا ہے، جو اندر کمی گتائی ہے اللہ تعالیٰ اندر گزر فرمائے، جو میں اچھی گل بیان کیتی ہے اللہ پاک میرے سمیت سانو سارے نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ کوئی میرے کسی بھائی نو کوئی گل بری لگی ہوئے میں ان دی معذرت چاہنا، اللہ تعالیٰ ساڈے سب دے حال دے رحم فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔